والدین اور قریبیاں دے نال نیک سلوک کرنا، اس کے متعلق حدیث مبارکہ دی روشنی دے اندر تفصیلاً گفتگو ہو گئی ہے۔ اج دے درس دے اندر اولاد دی اُتے شفقت اور یتیماں دی اُتے رحمت، اس چیز دے متعلق گفتگو ہوے گی۔ صحیح بخاری شریف، صحیح مسلم شریف، ان دو کتابوں دے اندر حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو روایت موجود ہے کہ ایک اعرابی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دی اندر عرض کی تھی کہ آپ لوگ بچیاں نو بوسا دیندے ہو۔ ایک عرابی دیہاتی شخص نے آقا علیہ الصلوۃ والسلام نو آکھیا کہ یا رسول اللہ تسی اپنے چھوٹے چھوٹے بچیاں نو بوسا دیندے ہو، پیار دیندے ہو، اے اسی لوگ تے نہیں دیندے۔ تسی اپنے نکیاں نکیاں نو بوسا دے دیندے ہو لیکن اے اسی لوگ تے نہیں دیندے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ تعالی نے تیرے دل دے وچوں رحمت کڈ لئی تے میں کی کراں۔ حضور نے ارشاد فرمایا اللہ نے تیرے دل دے وچوں رحمت جو کڈ لئی ہے، محبت شفقت جو کڈ لئی ہے تے میں کی کر سکدا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو یعنی بچیاں دے پیار نال پیار کرنا، انہاں نوں بوسا دینا آقا علیہ الصلوۃ والسلام دی سنت بھی ہے۔ حضور فرمایا جنہاں دے دل دے اندر رحمت ہوندی ہے، شفقت ہوندی ہے، وہی اپنے بچیاں دے نال پیار کرتے ہیں۔ صحیح بخاری مسلم شریف دے اندر ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کردیاں نے کہ ایک عورت اپنی دو لڑکیاں نو بچیاں نو لے کے میرے کول آئی، انہوں نے مینوں آ کے آکھیا کہ کچھ تہاڈے کول ہے کھان واسطے؟ فرماندیاں نے کہ میرے کول ایک کھجور دے سوا کچھ بھی نہیں سی گھر دے اندر، میں وہی کھجور چکی تے اس عورت نو دے دیتی۔ اس عورت نے اس کھجور نو تقسیم کیتا، یعنی اس کے دو ٹکڑے کیتے، ایک اس بچی نو دے دیتا ٹکڑا، ایک دوسری بچی نو ٹکڑا دے دیتا۔ فرماندے نے خود کچھ بھی نہیں کھایا، جدو وہ چلی گئی تھی آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے، میں انہاں نو یہ واقعہ سنایا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جس نو خدا نے لڑکیاں دتیاں ہوون اگر او انہاں دے نال احسان کرے تے او جہنم دی اگ تو اس واسطے روک دیتا جائے گا، یعنی جہنم دے اندر جان تو روک دیتا جائے گا اس واسطے کہ انہیں دو تیاں نو پالیا ہے، دو تیاں دی پرورش کی۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ہو لیکن اج اس معاشرے دے اندر اسی دھی نو بڑا ہی بوجھ سمجھنے ہیں۔ امام احمد مسلم نے ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو روایت کی تھی، فرماتے ہیں ایک مسکین عورت دو لڑکیاں نو لے کے آئی، میرے کول تین کھجوراں سن، ایک ایک انہوں نے اس ماں نے لڑکیاں نو دے دیتی، ایک نو خود کھان دی کوشش کی تھی، اگر منہ دے قریب ہی پہنچیا تے بچیاں نے ہاتھ کیتا، فرمایا اس ماں نے خود نہیں کھائی، تیسری جڑی کھجور سی انہیں بھی دو ٹکڑے کر کے اپنے دوویں بچیاں نو دے دیتیاں نے۔ فرمایا جدو آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے تے میں انہوں نے یہ واقعہ سنایا، گل سنائی تے تاجدار کائنات نے فرمایا اللہ تعالی نے اس واسطے جنت واجب کر دیتی ہے اور جہنم تو آزاد کر دیتا ہے۔ انہیں اپنے منہ دا نوالا بھی اپنے بچیاں دے منہ دے اندر دے دیتا ہے، اللہ تعالی نے اس دے اوتے جنت واجب کر دیتی ہے اور جہنم تو آزاد کر دیتا ہے۔ صحیح مسلم شریف دے اندر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کو روایت موجود ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس کی عیال یعنی پرورش دے اندر دو لڑکیاں بلوغ تک بالغ ہون تک رہن اور قیامت دے دن اس طرح آئے گا کہ میں اور او بندہ پاس پاس ہوں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی دونوں انگلیاں ملا کے اشارہ فرمایا، حضور نے ارشاد فرمایا او بندہ جنوں اللہ نے دو تیاں دتیاں انہیں پال پوس کے وڈا کیتا، بالغ ہو گئیاں، پھر انہاں دا شادی بیاہ جو بھی یہ کر دیتا، اور میں او بندہ کسی دے اوتے احسان نہیں کیتا، انہیں اللہ اور اس دی رسول دا آکھیا منیا ہے، قیامت دا دن ہوے گا او بندہ اور میں، حضور نے اس طرح انگلی فرمائی شہادت اور درمیان والے کو فرمایا اسی طرح او بندہ اور میں اسی دوویں جنت دے اندر اسی طرح ہوں۔ نبی اکرم تاجداری انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اشارہ سنہ دے اندر ابن عباس رضی اللہ تعالی عنہ کو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ یتیم نو اپنے کھان پین دے اندر شریک کرے، ایک ایسا بندہ جڑا چلا گیا دنیا تو اس دے بچے چھوٹے چھوٹے نے، ایک نو آکے یار تو میرے گھر آیا گیا کر، کھانا میرے نال کھا لیا کر، لڑکی والے نو کسی نے یا نال والے گھر نے آکھیا ہے
دوسرے بیٹے نو دوسرے نے آکھی یار انہاں دا کوئی کو نہیں کرن والا، یار ایک بچہ سانو دے چھڑو، جڑا روٹی ٹکر ساڈے نال کھا لیا کرے گا، کچھ نہیں ہوندا۔ پر میں ایسا بندہ جڑے یتیم نو اپنے کھان پین دے اندر شریک کرے، اللہ تعالی اس واسطے ضرور جنت واجب کر دے، مگر جب کہ ایسا گناہ کیتا ہوئے جس دی مغفرت نہ، فرمایا ایسا گناہ اس شخص نے نہ کیتا ہوئے کہ جس دی مغفرت بھی نہیں ہے، جس طرح والدین دی نافرمانی ہوگی، اور بھی کچھ گناہ نہیں جنہیں توبہ کرنا ضروری ہوندا ہے۔ فرمایا اگر اس نے ایسا کوئی گناہ نہیں کیتا جس دی توبہ بھی ناممکن ہوئے، فرمایا پھر ضرور بے ضرور وہ شخص جنت دے اندر جائے گا، اللہ تبارک و تعالی اس کے اوتے ضرور جنت واجب کر دے گا۔ فرمایا اور جس کی مغفرت نہ ہوئے، جو شخص 3 لڑکیاں یا اتنی بھیناں دی پرورش کرے، 3 بچیاں دی یا 3 بھیناں دی پرورش کرے، انہاں ادب سکھائے، انہاں دی اچھی تربیت کرے، انہاں تے مہربانی کرے، یہاں تک کہ اللہ تعالی انہاں بے نیاز کر دے، یعنی انہاں دی شادی ہو جاوے، اپنے گھر والیاں ہو جاون۔ فرمایا اللہ تعالی اس واسطے جنت واجب کر دے گا۔ کسی نے آکھیا یا رسول اللہ یا 2 ہوون، 3 دی بجائے کسی دیا 2 ہوون، یا آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اس واسطے بھی یہی ثواب ہے۔ راوی آندے نے اگر کوئی آندا نا بھی ایک دے متعلق بھی پوچھدا تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے کہ اس واسطے بھی یہی حکم ہے، کیونکہ 3 واسطے فرمایا وہی حکم ہے، 2 واسطے فرمایا یہی حکم ہے، فرمایا ایک دا سوال کسی نے نہیں کیتا، اگر کوئی ایک دا بھی سوال کردا تے تاجدار کائنات فرماندے اس واسطے بھی یہی حکم ہے۔ اور حضور نے ارشاد فرمایا جس دی کریمتین نو اللہ تعالی نے دور کر دیتا ہوئے اس واسطے بھی جنت واجب ہو، جس شخص دی کریمتین نو اللہ تعالی نے دور کر دیتا ہوئے اس واسطے بھی جنت واجب ہے۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ یہ کریمتین کے ہے، جس طرح تواڈے دل دے اندر بھی خیال آ رہے بھی کریمتین کے ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے دوویں اکھاں، جس دیاں 2 اکھاں جاندیاں رہیاں انہیں کوئی واویلا نہ کیتا، اللہ دی رضا دے اتے راضی رہیا، فرمایا ایسی صورت دے اندر بھی اللہ دے اتے راضی رہیا، اللہ انہوں بھی جنت عطا فرمائے، اس شخص نو بھی اللہ پاک جنت عطا فرمائے۔ میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو، اولاد اللہ تبارک و تعالی دی نعمت ہے، اور خاص کر تی اللہ تبارک و تعالی دی بہت ہی وڈی نعمت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، لیکن اس معاشرے دے اندر اسی رہندے ہوئے ہیں، کچھ زمانے جہلیت دیاں ساڈے اندر چیزاں موجود نے، کئی میرے سامنے بھی اس طرح دے واقعات آئے نے، مسئلے پوچھے گئے نے کہ یار اس دیاں 3 دھیاں ہوئیاں نے تے چوتھی جمی ہے، انہیں اپنی بیوی نو طلاق دے دیتی ہے کہ اس واسطے کہ اس دے گھر بیٹا پیدا نہیں ہو رہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، پتر دینا یا تیاں دینا اس عورت دے بس دے اندر نہیں ہے، بلکہ اس خالق کی کائنات مالک کی ارض سماوات دی عطا ہے، جنوں چاہے تیاں عطا فرمائے، جنوں چاہے پتر عطا فرمائے۔ حضور دے غلاموں، اور اس طرح دے واقعے اج اس ساڈے معاشرے دے اندر تسی وڈیرے بیٹھے تواڈے سامنے کئی گزرے، میرے سامنے 1-2 گزرے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اینو اسی جہالت آکھاں گے، لیکن تاجدار کائنات نے ارشاد فرما رہے نے جنہیں 1 دھی پالی، 2 دھیاں پالیاں، 3 دھیاں پالیاں، انہوں دے اوتے کوئی احسان نہیں کیتا اور انہوں نے ویاہ دیتا ہے، انہوں دی شادی کر دیتی ہے، فرمایا جنت دے اندر اسی طرح ہوئے گا۔ حضور نے انگلیاں کھڑیاں کیتیاں، فرمایا اسی طرح ہوئے گا جس طرح اے انگل دوسری انگل دے نال ملی ہوئی ہے، جنت دے اندر وہ شخص میرے نال ملی ہوئے۔ اس تو ود کے انعام کیڑا منگدے ہو تاجدار کائنات دا کلمہ پڑھن والے؟ تیاں دی پرورش کرن دے نال اللہ اور اس دے رسول تانوں ایڈا وڈا انعام دے رہے ہیں، اللہ اور اس دے رسول دے طرفوں تانوں ایڈا وڈا انعام مل رہا ہے، اس دے باوجود تسی تیاں نو بوجھ سمجھ رہے ہو۔ دعا ہے اللہ تعالیٰ تانوں مینوں اسی ساریاں نو دنیا دے اندر رہندے ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔